آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی تھی. دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ اللہ شیخو پوری صاحب کے درجات بلند فرمائے. شیخ القرآن نے پتہ کیا نا, پتہ کیا میرے 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوان جہانا. لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائی, اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائی. لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ, اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا. اور لوکاں دی دولت مکدی تے آخر نو مک جاوے, وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. مولانا عبدالحفیظ محمدی صاحب انشاءاللہ خطابات کا سلسلہ اور اسی طرح تسلسل جاری رہے گا. محترم جناب مولانا سیف اللہ خالد ملتانی صاحب حافظہ اللہ وہ بھی تشریف لے آئے ہیں. مولانا نواز چیمہ صاحب وہ بھی بس تھوڑی دیر تک پہنچنے والے ہیں. علماء کرام تقریباً سارے ہی پہنچ گئے ہیں. اس واسطے سے بلا تاخیر خطابات کا سلسلہ جاری رکھیں گے. ہوں تھوڑے سامنے مختصر خطاب واسطے تشریف لے ہوتے ہیں میرے ادارے مادر علمی جامعہ سلفیہ دے طالب علم للکار یزدانی حضرت مولانا ابو وقاص یزدانی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ وحدہ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ. اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم علیہ. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لقد من اللہ علی المؤمنین. سامعین محترم, اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آمینہ دلال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے. اللہ والو تہاڈے دوست احباب دے نال پہلی مرتبہ ملاقات ہے اور جو مینوں ٹائم ملیا ہے انشاءاللہ تعالی اپنے ٹائم دے اندر بات نو مکا دیواں گا. کوئی لمبی چوڑی تقریر نہیں کرنا چاہتا, صرف چند ایک آیتاں سنا کے اپنی بات نو مکاواں گا. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اور اپنے دلاں دی پنجر زمین نو
اج رب دے قرآن دے پانی دے نل آباد کر کے لے جانا تے شاداب کر کے لے جانا. آگے ذرا اللہ دا قرآن کی اعلان فرماندہ ہے, آواز آتی ہے مولا فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. ترجمہ سن قرآن کی آندہ ہے. اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ, فرمایا البتہ تحقیق اسی مومنہ تے انعام کر دیتا ہے, اسی مومنہ تے احسان کر دیتا ہے. انہ دے بچوں اور انہ دے بچ ایک رسول پیدا فرمایا. اے عرشاں والے رباں تاج کلونی دی رحمانیہ مسجد دے اندر آن والے پروانے قرآن دے پوچھتے نے اللہ تیرا نبی آ کے کرے گا کی یہ تیرے نبی دی آمد دا مقصد کی ہے. فرمایا یزدانی سنا سنا میرا قرآن سنا. اللہ کتوں سناما؟ فرمایا پارا چوتھا سورت دا نام سورہ آل عمران. اللہ فرماندے نے یتلو علیکم, واہ قرآن تیری عظمت تو صدقے جاما تے اپنی جند جان قربان کرتا جاما. اللہ فرماندے نے یتلو علیکم آیاتی, میرا پیغمبر آ کے انہوں کتاب و حکمت دی تعلیم دین دیں اور گناہ تو انہوں پاک کر دیں. وہ فیصلہ دیا میرے پیغمبر دے آن تو پہلا لوگ کی پہ کر دے سن کی تے لات منات تے عزا تے گوبل دی پوجا کی تی جا رہی سی. میرے پیغمبر آئے, میرے پیغمبر نے آ کے انہاں در در دے پوجاریاں نو ایک رب دا پرستار بنا دیتا ہے. میرے آقا دے آن تو پہلا چھوٹیاں چھوٹیاں بچیاں نو زندہ درگور کر دیتا جاندہ. او میری بہنا آج تے نعرے مارنی ہے نا, میرا جسم تے میری مرضی, رب دا واسطہ دے کے کہنا چاہنا میرے آقا دے آن تو پہلا تینو معاشرے اندر کوئی عزت مقام نہیں سی. میرے آقا آئے تے میرے آقا نے آ کے دسیا وہ ایک کائنات والے ہو اگر جنت چاہتے ہو نا, جنت دا حصول چاہتے ہو تے پھر اینا بیٹیاں نال پیار کرنا پہے گا. میرے آقا آئے, میرے آقا نے آ کے دسیا والدین دے اولاد تے کی حقوق نے, اولاد دے والدین تے کی حق نے. میرے آقا آئے, میرے آقا نے آ کے دسیا اپنے اندے کی حقوق نے, بیگانے اندے کی حقوق نے. ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جاما تینا آیات دا ترجمہ ایک صاحب دل نے کیتا ہے موتی پرودی تے آندہ کیے آندہ کہیں پوج دے پہسان کبرانو, کہیں پوج دے پہسان میرے پیغمبر دے آن تو پہلا کہیں پوج دے پہسان کبرانو, کہیں حجرانو کہیں شجرانو. اوے انہا در در دیاں پجاریانو ایک در تے سونا جگانا آیا. سارے آنے بلند آواز نہ پڑھنا ہے. کائنات دا کلا پڑھو پڑھو سارے کائنات دا کلا امام آیا, کل نبیاں دا سلطان آیا اور ٹوٹ زور گئے شاہ زور آندے کل غوصلے بدے کم زور آندے سونا دکھیاں نو گل لانا آیا. کائنات دا کلا امام آیا اور نہ روندیاں تے قرآن دیاں نو کبرام وچ پورے آ جاندہ سی. او نہ بے کس تے مظلوم علی سونا رحمت دا پیغام آیا. ہے اللہ میں تیرے قرآن تو صدقے جانا. آؤ دو تین قرآن دی
دیاں ایتا سناوا تے بعد اختتام بر لے کے جاواں اور فیصلہ بادیا میرے پیغمبر علیہ کی صلاۃ و سلام اجے دنیا تے نہیں آئے تے اللہ نے عالم ارواح دے اندر ایک کانفرنس کیتی ہے تسی بھی ایتھے کیتی ہے ایک اللہ نے عالم ارواح دے اندر کانفرنس کیتی اللہ فرماندے نے اے میرے آدم جی اے میرے نوح جی اے میرے ابراہیم جی اے میرے خلیل اللہ جی میرے ذبیح اللہ جی اللہ جی کی آرڈر ہے فرمایا ہے میرے 1.25 لاکھ نبیوں میں تانوں دنیا تے بھیج دیواں میں تانوں کتاباں عطاؤں کر دیواں میں تاڈے سیرہ تے نبوت دے تاج پہنا دیواں تے تواڈی موجودگی دے اندر ایک آن والا آ جائے اللہ اسی کی کرنا ہے اللہ فرماتے ہیں وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ اور فیصلہ بات یہ ہے مقام میں اور مقام پڑھ رہا جیڑا چنیوٹ کے اندر میرے قائد حضرت حبیب الرحمن یزدانی شہید نے اپنی شہادت تو 3 دن پہلے پڑھیا اور جس دن میرا قائد شہید ہویا ہے رب دیاں جنتا دا مہمان بنیا اپنی شہادت تو 45 منٹ پہلے اس عید دیاں للکارا پاگے تے تمہ پاگے سونا جو دے روزانی برحمد بولو اللہ فرمان دینے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ زَعْمِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ اللہ فرماندے نے اے میرے اور نبیوں تہاڈی زندگی دے اندر آن والا ایک آ جائے آدم دی انابت لے کے نوح دی استقامت لے کے زکریا دا ذکر لے کے اللہ دی میرا تہاڈا نبی آ جائے کرنا کی ہے فرمایا سارے نے پیچھے ہٹ جانا ہے تے میرے پیغمبر دے تابعدار تے فرما بردار بن جانا ہے اور فیصلہ پا دیا میرا عقیدہ تے میرا ایمان سن کہ رب ذوالجلال دی قسم دنیا دے اندر ہستیاں بھی بے شمار دنیا دے اندر بستیاں بھی بے شمار لیکن میرا عقیدہ کی ہے میرا مسلک کی ہے میرا منہج کی ہے کہ دنیا دے اندر ہستیاں بھی بے شمار دنیا دے اندر بستیاں بھی بے شمار لیکن مکے تے مدینے نالو چنگی بستی کوئی نہیں اور آمینہ دے لال نالو چنگی ہستی کوئی نہیں گج عادت پرواہ مشکل خشا رہبرو رہنما میرے پیغمبر نالو چنگی ہستی گج کے بولو سارے بولو میرے نبی نالو چنگی ہستی کوئی نہیں اور میرا ایمان ہے کہ نبی دی سیرت بھی آلہ تے گج کے بولو نبی دی صورت بھی آلہ میں بات مکا جاما اور سیرت تے صورت کمال اس دی کہو سبحان اللہ پچھلے بھی سارے بولو بار سے نالا جی کہو سبحان اللہ فرمایا سیرت تے صورت کمال اس دی جگ وچ ملدی نہیں مثال اس دی بھلی کوئی قوم نو بھی سیدھے راہ پا گیا جگاں دا اے پیر پورے جگ نو جگا گیا تے میرے وال دیکھی علام نشرح لو سینہ میرے پیر دا علم نشرح لو کو سینہ میرے پیر دا وَتَكَسْ توریوں پسینہ میرے پیر دا جڑی گلی گیا اوہ گلی مہتا گیا جگاندہ اے پیر پورے جگ نو جگا گیا تے میرے وال دیکھ مدنی تے لباں تے کلام رب دا مدنی تے لباں تے کلام رب دا بن کے رسول آیا کل جگ دا بھلی کوئی قوم نو بھی سیدھے راہ پا گیا جگ
جگاندا اے پیر پورے جگ نو جگا گیا آواز ہوندی ہے مولا فرماتے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمکم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین اللہ کو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے اور اللہ تعالیٰ استاد محترم حضرت مولانا حافظ عبداللہ صالح شکوری صاحب اللہ تعالیٰ انہوں صحت والی ایمان والی سلامتی والی زندگی عطا فرمائے بسم اللہ آخری گل میرے شیخ القرآن نے ترجمانی بڑی پیاری کی تھی دعا کرو اللہ حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے اللہ میرے استاد محترم مناظر اسلام حافظ عبداللہ شیخوپوری صاحب کے درجات بلند فرمائے شیخ القرآن نے پتہ کیا نا پتہ کیا اندر 100 وار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے سرور دوان جہانا لوگ کرانوں لے کر جاون اونٹ دے بکریاں گائیں اسی کرانوں لے کر جائیے حوض کوثر دا سائیں لوگ کرانوں لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانوں لے کر جائیے حسن حسین دا نانا اور لوکاں دی دولت مکدی مکدی تے آخر نو مک جاوے وہ ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے سبحان اللہ